اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. ایک ابو طالب تھے, ایک کیونکہ اے داد دینی چاہی دیسی دینی, ایک ابو طالب تھے. فیصلہ تو کرنا ہے, میری کتاب مارکٹ چاہیے عظمت ابو طالب. میں 18 قرآن دیا آیات لکھ کے ابو طالب دا ایمان ثابت کیتا ہے. میں صرف ایک پڑھنی ہے, یہ تا توڑ لیا. میں ایتھے ہاں, گیا نہیں. اے اینج چولی ہے بی بی, اس چار نے جنتیاں سردار, ایک آسیا, ایک مریم, ایک حسین دی نانی, ایک حسین دی ماں, چار. بی بی آسیا دی گود ہے جنہیں موسیٰ علیہ السلام کلیم اللہ جا فیرون آ گیا, ویکھیا تے سونا لگیا, وی اللہ دا نبی سونا ہی ہوندا ہے. ویکھ کے کہیندا چک لواں, او دل چ کہیندی توں پلیت ہے. میں جو کہنا سد کہہ لیا, توں پلیت ہے. اے پاک پاک پلیتاں دی جھولی چ نہیں رہندے. جو میں کہنا سی اسے کہہ گیا, جو کہنا سی ہو تو پلیت ہے. اے پاک انہیں ضد کی تھی, ضد دے اے لے جا پورا کر. انہیں اج ہاتھ اگے ودایا کلیم اللہ, تین دن دینے اتاں ویکھیا پی اجازت ہے, پرمیشن از گرانٹڈ, اجازت ہے. زل جلال نے کہا ٹھیک ہے, چکیا ہاتھ تے سٹی ایک, جدو ٹھا ہوئی نا گھومان جا کہیں دا, میں تینو کہیں دا سانا پی اے بچہ وہ ہی ہے. بولے نہیں دے, میں تینو کہیں دا سانا اے بچہ وہ ہی ہے. تلوار کر لی, ہن میں قرآن دی آیت پڑھنی ہے, کو آفت ہے تے سر چکے, تلوار چک لی, میں لگاؤں مارن, میں چھڑنا نہیں. ہن موسیٰ علیہ السلام زمین تے نے اے تلوار کر کے قریب ہون لگا, وچ بی بی آسیا آ گئی. سارا ایک قرآن تو اے نیلی والا لا تک کلو, اے میری اکھاں دی ٹھانڈی, پہلا مینوں مار پھر اینوں ماری. میں اینوں مرن نہیں ہو دینا, میں اینوں مرن نہیں دینا, میں اینوں مرن نہیں دینا. موسیٰ علیہ السلام نو بچا گئی. اے جنتی نہیں, جنتیاں عورتاں دی سردار ہے. جیڑی موسیٰ بچائے وہ جنتیاں عورتوں دی سردار ہے, جیڑا 3 سال سوٹا لے کے شیب ابی طالب وچ محمد بچائے. نعرہ تکبیر, تواڈے اُتے جملہ لگ گیا, نعرہ رسالت کل ایمان, نعرہ حیدری, نعرہ حیدری. ایک قید اور پڑھ دیا, ایک جا کے جنہاں الٹی ہونی ہو نکل جان وچوں. ایک اور پڑھ دیا, یا یوہر رسولو کلو من الطیبات. قرآن دی آیا تھی وافت ہے بچات کھڑا کر رہا جی, کیوں جی, یا یوہر رسولو کلو من الطیبات. ٹھیک ہے, میں صحیح پڑھیا, میرے سر تے چڑھیا, میں اندھے نام بھی نہیں پتا, پچھو نہیں لیا میں. یہ تو اڈا ہے کھڑا ہو کے بہا موئے نن. میں صحیح آیت پڑھیے, پہلے بھی پڑھیے تے ہن بھی پڑھیے, یا یوہر رسولو کلو من الطیبات. اللہ دا رسولو, 313 رسول نہیں, رب دا جدو کھایا جے پاک کھایا جے. جڑا پڑ گیا میرے لوا, جدو کھایا جے پاک کھایا جے. یہی قرآن کہندا انما المشرکون نجس, مشرک پلیت ہوندا ہے, مشرک پلیت ہوندا ہے. 13 سال تیرے نبی کھادا ابو طالب دے گھروں. فیصلہ کرو, مشرک دا پلیت ہوندا ہے, رباں دا پاک کھاؤ نبیاں نوں, تے جڑا نبیاں دا وی نبی ہے. من اوئے, کل وی ابو طالب دا پاک سی,